چاندی کے زیور سید کھانے کے چند برتن، پہننے کے چند کپڑے اور چمڑے کی چند جائے نمازیں، یہ سید کا سامان ہے جو نانا کے دین کو بچانے کے لیے اپنے ساتھ لے کے جا رہا ہے۔ 12 ذوق ہے علاقے کا۔ بات کرتا ہوں پنجابی میں، تب میرے امام نے فرمایا تیاری کرو مدینے رہن دے ویلے مک گئے، بہار اور دیکھن دے ویلے مک گئے۔ نانا دے کندھے تے بیٹھ کے جو سرور تے سکون لیا سی اوندا بدلہ چکان دا ویلا آ گیا۔ میرے سرکار مدینہ میں علماء اس ویلے میرے امام نے فرمایا تیاری کر لی جائے، تیاری ہو رہی ہے۔ میرے امام عشاء کے بعد 4 شعبان بعد نے 28 رجب لکھی ہے۔ میرے امام نکلن لگے نے تے بی بی زینب نے آ کے دروازے دے قریب سید دا بازو پکڑے آئے، فرمایا میرے امام مینوں پتا ہے تساں نانا دے روزے تے سلام پڑھن جا رہے ہو، جانا ہے تے کلا نہ جاؤ، اساں وی نال جانا ہے۔ میرے امام اپنے قبیلے نو لے کے خاندان نو لے کے نانا دے روزے تے آ کے کہندے نے السلام علیکہ یا جدی، نانا جی تانوں سلام ہوئے۔ میرے نانا دیکھو میں تہاڈا ہوئی حسین ہاں جڑا تہاڈے کندھیاں تے کھیڈدا رہیا ہے کربلا دے اندر، تہاڈے دین نوں بچاون واسطے جانا پیا۔ نانا اے حسین جنے تہاڈے سجدے دی حالت دے اندر تہاڈے کندھے تے سواری کیتی، تہاڈی پشت تے بیٹھا ہے، تساں جنے واسطے سجدے لمبے فرمائے، اج تہاڈے سجدے دے بدلے میں سجدے وچ گردن کٹاون جاندا پیا۔ دائم ترجمہ کردا ہے ہاتھ جوڑ امام نے عرض کیتی، تیرا پیارا حسین ذیشان چلیا، تیری مہر نبوت تے بین آلا، چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلیا۔ آویکھ سکینہ تے شہر بانو، لال اکبر عباس جوان چلیا، اساں پھر مسافر نہیں آنا، تیرے دین تو قربان چلیا۔ نانا جی آخری سلام روندے روندے میرے آقا حسین ایویں نانا جان دی قبر انور تے بازو رکھے، بازو تے سر رکھے آئے، اکھ بند کیتی، آقا دی دید ہو گئی۔ میرے سرکار نے فرمایا جہاں میرا بیٹا میں دعا دینا اللہم آت الحسین صبر و اجرا، میرے اللہ میرے حسین نو صبر بھی دے وی، میرے حسین نو دے صبر دا اجر بھی دے وی۔ اور اے بھی سن دے جاؤ جڑے بھائی اعتراض کردے نے جی اگر علی وچ طاقت ہوندی، نبی وچ طاقت ہوندی تے اپنے بچے نو بچا لیندے، کربلا وچ پانی پہنچا دے۔ میں آنا چاہنا ہے دے اعتراض نہ کر، اس واسطے کہ امتحان اور ہوندا ہے، مقام اور ہوندا ہے۔ امتحان تے مقام وچ فرق ہے، امتحان جتنا اونچا ہوے مقام اتنا اونچا ملدا ہے۔ یاد رکھو جناب موسیٰ علیہ السلام چھوٹے سے اجے میرے دوستو چند مہینے آندے نے، فرعون دیاں فوجاں لب رہیاں نے، بچیاں نو کوئی بچہ جمیا ہے تے مار دتا جائے۔ ایک دن دروازہ کھڑکیا تے موسیٰ علیہ السلام دی ماں اپنے بچے نو بچاون واسطے میرے دوستو منہ تے کپڑا بن کے اپنے بیٹے نو تندور دے اندر سٹ دیندی ہے تاکہ میرا بچہ کچھ جل جائے گا پر زندہ تے رہ جائے گا۔ تندور دے اندر سبزیاں نے، فوجی تلاشی لے کے ٹر جان لین، ماں تڑپ کے تندور کو لائی ہے، میرا بچہ کتنا جلیا تے کتنا
طرح بچیا ہے ویکھ کے حیران رہ جاندیاں نے موسیٰ تے انگاریاں نال کھیڈدے نظر آندے پے انگاریاں نال کھیلدے پے نے جناب موسیٰ علیہ السلام ماں نے اٹھایا پیار کیتا ہے جدوں اللہ نے دل دے اندر میرے دوستو گل پا دیتی کہ اینو تو دریا دی نظر کر دے ایک دن تیرے کول لے آواں گے اینو آپ نے صندوق وچ پا کے جدوں بیٹے نو دریا دی نظر کیتا ہے حضرت موسیٰ علیہ السلام فرعون دے گھر دے اگے جس ویلے آپ دا صندوق پہنچیا ہے انہیں آپ نو کڈیا صندوق دے وچوں بچے نو دیکھیا جڑا انگلیاں چوسدا پیا ہے آندا انت موسیٰ ارے تو پانی کا بچہ ہے کہ پانی سے نکلا ہے نام پہ گیا موسیٰ پانی سے نکلا ہوا جدوں آپ گودی وچ چکیا آپ نے ہاتھ پا کے اون دی ادھی داڑھی کھچ لئی فرعون دی اونوں بڑا غصہ چڑھیا یہی بچہ ہوئے گا کہ جڑا میری سلطنت خراب کرے گا خنجر چک کے مارن لگا تے بی بی آسیہ کہندیاں نے نہ مار اوے بچے بچے ہوندے نے غلطی ہو جاندی ہے میں اینوں پتر بنا لواں گی اپنا اس طرح کر تو اینوں مارنا اینو چھڑ دے بچیاں تو غلطی ہو جاندی انہیں کہا نہیں جی میں امتحان لینا ہے اندے اگے موتی بھی رکھاں گا انگارا بھی رکھاں گا اگر موتی چکے گا تے سمجھدار بچہ ہے مار دیواں گا انگارا چکے گا تے چھوڑ دیواں گا دوویں چیزاں اگے آئیاں رب دا حکم آیا ہے موسیٰ امتحان دینا پوے گا میرے دوستو موسیٰ نے امتحان دیتا ہے انگارا چکیا انگارے نو ہاتھ لایا ہاتھ سڑ گیا ہے اٹھا کے انگارا منہ پایا ہے زبان جل گئی ہے لکنت آ گئی ہے ہن میں مولویاں تو اتنا سوال کرنا چاہنا بھائی جان کدی سوچیا جے تے وہی موسیٰ علیہ السلام ہے جڑا ماں دے گھر انگاریاں نال کھیڈدا رہیا ہے اج ایکو انگارے نے ہاتھ بھی جلا دیتا ہے زبان بھی جلا دیتی ہے وجہ کی ہے وجہ صرف اتنی ہے جو ماں دے گھر نظر آ رہا ہے وہ مقام موسیٰ ہے جڑا ایتھے جلدا نظر آ رہا ہے وہ امتحان موسیٰ ہے مقام اور ہوندا ہے امتحان اور ہوندا ہے پھر جتنا بڑا ہے امتحان اتنا اونچا مقام جڑا ہاتھ موسیٰ نے جلایا اللہ دی محبت وچ اللہ نے ہاتھ نو ید بیضا بڑا چھوڑے ادی ادھی رات موسیٰ نے سینے نو ہاتھ لا کے باہر کر دینے سورج تو زیادہ روشنی ہو جائے اے وہ امتحان دی برکت تے جڑی زبان اس کوئلے نال جلی ہے تے لکنت آ گئی ہے اس سے زبان نال کوئے تور تے رب نال گلاں پہ کر دے واہل لکنت من لسانی یفقهوا قولی دی دعا اسے واسطے کیتی گئی سی کہ میرے اللہ میری زبان جو سنگارے دی لکنت اینو دور فرما جڑی رب نے دور فرما دی علماء بیٹھے نے میں تے انہاں دا خادم ہاں میرے تو سینئر بھی نے بزرگ بھی نے بہرحال اتنا سنو امتحان اور ہے مقام جڑا میرے دوستو جنت دے جوڑے پاندا نظر آیا ہے جڑا نانے دے موڈے تے کھیڑدا نظر آیا ہے او مقام حسین دا منظر ہے جڑا جنت دی سرداری دے اعلان دی اناؤنسمنٹ سندا رہیا ہے مقام حسین دا منظر ہے میرے دوستو جڑا سجدے دی حالت وچ سرکار مدینہ دی پشت تے آ کے بیٹھ گیا ہے او مقام حسین دا منظر ہے جڑا کربلا دی تتی ریت دے اوتے اپنے بچے کو ہاندا رہیا ہے جڑا کربلا دی تتی ریت دے اوتے اپنے عسکر نو دم توڑدا ویکھدا رہیا ہے جڑا قبر دے ٹکڑے چوندا رہیا ہے میرے دوستو او امتحان حسین دا منظر ہے اس واسطے مقام حسین بھی حق ہے امتحان حسین بھی حق ہے مولا حسین آئے نانا دی قبر تو آکے اپنے بھائی حسن دی قبر تے سلام کیتا ہے اے ویرا والے بھائیاں دیاں قبراں چھوڑنیاں بڑیاں اوکھیاں ہیں ویراں دیاں قبراں تو دور جانا اوکھا ہے تے او بھائی جڑا نال کھیڈدا رہیا ہوئے او بھائی جی عمر دے اندر سال دا بھی فرق نہ ہوئے او بھائی ٹر گیا ہوئے اسے ویر دی قبر تے کھلو کے اج پردیس جاون تو پہلے سید رو کے کہندا ہے اے حسن اج تینو چھوڑ کے دور جاندا پیا اوتھوں اپنی اماں دی قبر تے آئے تے ماں دی قبر نو پیراں والے پاس بوسا دیتا ہے ایویں میرے دوستو بوسا دیون دی دیر اکھاں پرس پیاں کہندے نے اماں آوے تیرا بیٹا جنوں قرآن دی لوریاں سناندے رہے ہو اج تواڈے پڑھائے سبق لو کے نیزہ تے
سناون میں جاندا پیا کہ پڑھ فاتحہ دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا معاف کری ہاں سلام ہن آخری وار دے میرے دوستو جس ویلے اپنی اماں دی قبر تو ہو کے امام آئے اپنی بڑی بیٹی جناب فاطمہ صغرا نو اپنی نانی دے حوالے کیتا حضرت بی بی ام سلمہ دے حوالے کیتا آپ چلے نے مکے دے اندر مختصر عرض کر رہے ہیں مکے تو سفر کیتا کربلا دے اندر 2 محرم نو سید پہنچے نے تے 7 محرم نو نبی دے گھرانے تے پانی بند ہویا 9 دی شام آ گئی ہے جدوں سید خیمے وچ بیٹھے نے اثر پڑھ کے کسے آ کے آکھیا قبلہ یزید دی فوجاں تے لڑن واسطے گیاں دیاں پیاں میرے امام تلوار کھچ کے باہر آئے فرماتے ہیں اوے ابن سعد میں تیرے لشکر تو نہیں ڈردا میں علی دلال کھبے ہاتھ نال بابے خیبر نو کھاڑن والے دا بیٹا تیرے لشکر تو نہیں خبراندا انج کر اج رات مینوں مہلت دے دے اج رات میں رج کے مولا دی عبادت کر لواں جڑے ساتھی جانا چاہندے نے انہاں نو واپس بھی بھیج دیواں تاکہ کوئی میری وجہ تو بیچارہ ماریا نہ جائے ابن سعد نے سنیا خوش ہو کے اجازت دیتی ہے تاکہ میں قتل تو بھی بچ جاواں نالے فوج کمزور ہو جائے گی حسین نو گرفتار کر کے لے جاواں گے لیکن انہوں پتہ نہیں ہے کہ حسین دے قرب وچ جڑا آ جاندا ہے او جمن والا ہوندا ہے نس جامن والا نہیں ہوندا میرے امام دے غلامو عشاء دی نماز پڑھی ہے 9 دی شام نو سید نے اپنے 145 ساتھی بلائے سب نو فرمایا تساں جان دے ہو میں کدی جھوٹ نہیں بولیا تساں جان دے ہو میں محمد دا نواسا ہاں تساں جان دے ہو کہ میں ہمیشہ سچ بولن والے نانے دا نواسا ہاں انج کرو تانوں پتہ ہے انہاں دیاں تلواراں میرے خون دیاں پیاسیاں نے تساں مینوں چھڈ کے چلے جاؤ مینوں کلا چھوڑ دیو تساں چلے جاؤ قیامت دے دیاڑے نانے محمد تو آبے کوثر دا پیالہ بھی لے دیواں گا ابے علی تو جنت دا ٹکٹ بھی لے دیواں گا غصے بھی نہیں ہوواں گا چلے جاؤ جدوں امام کہندے نے کوئی نہیں جا رہا صرف رو رہے نے امام نے اس جملے نو سن کے فرماتے نے علی اکبر بیٹا جا کے چراغ بجھا ہو سکتا ہے تیرے بابے تو شرمسار ہو کے کوئی نہ جا رہا ہوئے جدوں چراغ بجھ گیا ہے سید ہنیرے وچ فرماندا ہے اوے چلے جاؤ میں تواڈے تے بڑا راضی ہاں میرے بار بار امام دے جملے سنے کوئی نہیں گیا سید نے جدوں چراغ جلوائے تے غصے وچ آ کے کہندے نے میں تانوں آکھیا چلے جاؤ جدی سواری نہیں ہے او میری سواریاں بھی لے جاؤ میرا مال بھی لے جاؤ تے چلے جاؤ تساں کل نوں میرا مال یزیدیاں لٹ لینا ہے اس تو بہتر ہے تساں لے جاؤ چلے جاؤ مینوں چھوڑ کے حسین دا جلال ویکھیا ایک 80 سال دا میرے نبی دسیا بھی حضرت حبیب ابن مظاہر میرے امام دے لشکر وچ کھڑے نے ایویں گوڈیاں تے ہاتھ رکھ کے کھڑے ہوئے نے اندر امام اگر تانوں میری چٹی داڑھی ویکھ کے لگدا ہے میں لڑ نہیں سکدا اگر تانوں لگدا ہے تواڈے دشمن تیرے لشکر نو میری وجہ تو کمزور سمجھن گے تے اتنا یاد رکھ لے حسین اے تلوار پکڑ لے اپنے ہتھاں نال میری گردن لا لے اپنے ہتھاں نال مینوں مار دے قیامت دا دن ہوئے گا تواڈے نانا دی سرداری ہوئے گی یہ تواڈے نانا نے میرے تو پوچھ لیا حبیب موت تے تینوں بستر تے بھی آ جانی سی تے تو 4 دن دی زندگی واسطے میرے مونڈیاں دے سوار نو کلا چھوڑ آیا میرے بچے نو جنگلاں وچ چھوڑ کے اے تو جان بچا کے آ گیا میں حضور کی جواب دیواں گا تانوں نانے دا واسطہ ہے مینوں باہر نہ
کٹو مینو نال رکھ لو میں تیرے نال رہنا چاہنا میرے امام علی مقام نے جدو جذبہ ویکھیا فرمایا کیا تساں نہیں جانا آکھیا قبلہ نہیں جانا فرمایا اچھا پھر انظروا الی مقامکم اتے نظر کرو ذرا اپنے اپنے گھر ویکھو تے نظراں کیتیاں دعا حسین نے کیتی ہے مولا انہاں نو جنت دے گھر تے دکھا دے رب نے پردے ہٹا دیتے اگر کوئی اعتراض کرتا ہے کہ کیویں جنت نظر آ گئی کربلا اوے اللہ دا قرآن پڑھن دی تفسیر اٹھا کہ جدو بی بی آسیہ دے ہتھاں تے پیراں وچ فرعونیاں نے کل مارے آخری ویلا بی بی آسیہ نے دعا منگی رب ابن لی عندک بیتن فی الجنہ میرے مولا جنت وچ میرا گھر بنا مگر اپنے نیڑے بنا تمام علماء نے لکھیا ہر مکتب فکر دے اللہ نے فرمایا او بی بی آسیہ نے دعا منگی یا اللہ جنت دے گھر بنا اپنے نیڑے اللہ نے پردے ہٹائے جنت دا گھر بھی دکھایا اپنا دیدار بھی کرا بی بی آسیہ دعا کرے حضرت موسیٰ علیہ السلام دی امت دی ولیہ دعا کرے رب کائنات جنت دا گھر دکھا دے لائے اپنی زیارت بھی کرا دے لائے ذرا سوچ جدو جنت دا سردار آپ دعا کر داؤ اس ویلے کیسے اللہ کریم نے نظارے کرائے ہوں گے کیونکہ ادھار حسین کردہ نہیں ہے دیوانہ لکھ کے آئے کہ جنت دا ہے وارث جنت پہ آوندے دا جنت دا ہے وارث جنت پہ آوندے دا جنت دا ہے وارث جنت پہ آوندے دا لجپال دا نواسا جی ادھار نہیں کرے لجپال دا نواسا اے ادھار نہیں کرے میرے امام نے فرمایا اچھا آج رج کے قرآن پڑھو رج کے عبادت کرو تاکہ لوگوں نو پتہ لگ جائے حسینی ہوندا ہی ہوئے جڑا خوشی ہوئے غمی ہوئے نہ نماز چھوڑ سکدا ہے نہ قرآن چھوڑ سکدا ہے میرے امام علی مقام نے ساتھیاں نو تلاوت دا حکم دیتا علی اکبر نو فرمایا جا میرا پتر ذرا ویکھ کے تے آ کی منظر ہے میدان جنگ دا نام محمد دا فرمان ہے منظر دیکھنا چاہیدا ہے جنگ دے میدان نو غور کرنا چاہیدا ہے جدو علی اکبر گئے دیکھیا کہ یہ 10ویں دا چند چمکدا پیا ہے اون دی روشنی وچ ایک بی بی نظر آندی پئی ہے جڑی اپنی چادر دے پلوں نال زمین تو پتھر تے کنڈے ہٹاندی ہے تے نالے انا للہ و انا الیہ راجعون پڑھتی ہے قریب جا کے سید کہندا ہے منالتے بی بی تساں کون ہو بی بی تساں کون ہو جواب نہیں آیا واپس آ کے کہندے نے ابو اور تے کچھ نظر نہیں آیا ایک بی بی دی سسکیاں دی آواز آئی ہے ان للہ و انا الیہ راجعون دی آواز آئی نے سید نے سنیا تے انہوں نے محمد دی چادر اپنے چہرے تے رکھ کے میرے دوستو آپ نے اپنے آنسواں نو صاف کیتا ہے بیٹا کہندا ابو جان میں آکھیا ہے کوئی عورت ہے تو سر روئے کیوں ہو امام فرماندے نے اکبر تینوں کی دساں جنوں روندا دیکھ کے آیا ہے جنوں بیٹھا دیکھ کے آیا ہے او کوئی عورت نہیں ہے او میری اماں فاطمہ زہرا ہے جڑی اج مدینے تو چل کے اپنے بیٹے دی شہادت والی جگہ نو صاف کرنا آئی ہے کل میرے بیٹے نے اتنے سجدہ کرنا ہے کل میرے پتر نے اتنے سر چکانا ہے سر سجدے میں سر کٹانا ہے اس جگہ تے میرے بیٹے دی پیشانی وچ کوئی کنڈا نہ چب جائے میرے پتر دے سجدے وچ کوئی خلل نہ آ جائے میرے آقا دے عمر رات گزر گئی 10ویں دا دن آیا ہے تفصیل دا وقت نہیں ہے نہیں تے میں شہادت پڑھدا پھرے گے مختصر سندا جا سید نے اتمام میں حجت دا خطبہ دیتا ہے اس تو بعد میرے دوستو جنگ مغلوبہ ہوئی ہے صبح تو لے کے عصر تک 20,000 دے لشکر نو 145 بندیاں نے روکے آئے میرے دوستو مشہور روایت 72 ساتھی حسین دے شہید ہوئے تے 20,000 دا لشکر شام تک روکے آئے ذرا غور کر 20,000 دا لشکر ایک پاسے اتنی چھوٹی جی جماعت میرے امام علی مقام شام نو جس ویل اثر دا ویلا آیا
علی اصغر دی شہادت تو بعد جدو اپنے بیٹے نو لے کے آئے نے اپنے خیمے دے اندر چادر دے وچ لکایا ہویا ہے اپنا بیٹا شہادت علی اصغر نہیں بیان کر رہا ایک جملہ سناندا پیا جدو چادر وچ نانا محمد دی چادر لکا کے اپنے پتر علی اصغر نو خیمے وچ میرا امام آیا تے دوڑ کے بی بی سکینہ آئیاں نے کہندیاں نے ابو اصغر پانی پی آیا ہے چپ کر گیا ہے مینوں دیو بڑی دیر تو رو رہا سی مینوں دیو میں اٹھا آپ نے فرمایا ہاں بیٹی تیرا بھائی آج اتھوں پانی پی آیا ہے یہ تو پانی پی کے کدی دوبارہ کوئی پانی دا محتاج نہیں رہنا میرے سرکار مدینہ نالا ایویں سید نے پتر نو رکھے آئے بس زمین تے رکھن دی دیر زمین تے سید نے پتر نو رکھے آئے تے دامن جھاڑے آئے ایویں دامن جھاڑ کے آکھیا مولا میں تے آخری پھول بھی اپنے دامن دا تیری راہ وچ قربان میرے مولا میں آخری پھل بھی اپنے آنگن دا تیری راہ وچ وار چھوڑے آئے آخر وچ میرے امام جاون لگے نے جدو اپنے بیٹے جناب زین العابدین نو ویکھیا ایویں 10 محرم دا دن تے یہی ویلا ہے میرے دوستو میرے امام علی مقام اپنے بیٹے دے سر تے آ کے ہاتھ رکھ دے نے جدو دیکھیا بیٹے دا سر بخار نال تپدا پیا ہے اوئے پتراں والےو میں تواڈے تو پوچھنا کدی پتر بیمار پتر دا جسم بخار نال تپدا پیا ہوئے بخار نال تپدے جسم نال بیٹا باپ نو دیکھدا پیا ہوئے باپ دے کلیجے دے ٹکڑے ہو جاندے نے میرے دوستو کماں دے پہاڑ ٹوٹ پیندے نے اوے بیٹے نو اتنی تکلیف نہیں ہوندی جتنے باپ نو اپنے اندر محسوس ہوندی ہے فرماندے نے زین العابدین میرے نانے دا شہر ہوندا میں تینوں دوائی لے دیندا میرے نانے دا مدینہ دا میں تیرا علاج کرواندا لیکن میرا بیٹا میں تینوں اس حالت چھوڑ کے جاندا پیا ایک گل دا خیال رکھی میرا بچہ میرا قافلہ تیرے حوالے میرے نانے دا دین تیرے حوالے پیغام دے کے سکین حسین نے اپنی بیٹی سکینہ نو دیکھیا جو خیمے دے کونے دے اندر اپنے بھائی علی اصغر شہید دی میرے دوستو میت دے سرانے بیٹھی آنے اپنے چھوٹے بھائی دے بالاں دے اندر ہاتھ پھیر دیا پہیاں نے اکھاں وچ آنسواں دیاں لڑیاں نے تے سید نے بیٹی نو بلایا ہے بلا کے اپنی بیٹی دا ہاتھ میرے دوستو جناب امام نے حضرت زین العابدین دے ہتھاں میں دتا ہے فرمایا میرا بیٹا میرے حصے دا پیار بھی اج تو بعد اینو تو دینا ہے اینو غازی عباس دے حصے دا پیار بھی تساں دینا ہے اینو علی اکبر دے حصے دا پیار بھی تساں دینا ہے وصیت کر کے سید ٹرن لگے دیکھیا بی بی سکینہ نے بابا جاون لگے نے میں ہاتھ چھڑایا ہے بھائی دے ہتھاں دے وچوں دوڑ کے میرے امام دا دامن پکڑیا کیا پو ایک گل پوچھنی ہے تساں جواب دے دیو میری تسلی ہو جائے گی میرے دوست چھوٹا جا بچہ ہوئے نکی جی بیٹی ہوئے اتنی بڑی گل کر دے باپ ویسے دیکھ کے میرے دوست ایسا سوال چھوڑ کے عجیب کیفیت تاری ہو جاندی ہے میرے امام نے ہمیں بیٹی نو اٹھا کے دوویں ہتھاں تے میں رکھے آئے 4 سال دی بیٹی مشہور روایت تحقیقی روایت ہے کہ 7 سال عمر سی بہرحال میرے دوستو دوواں عمراں نو غور نال دیکھیا جائے چھوٹی عمر دی بیٹی نے اتنا بڑا سوال کیتا ابو ناراض تے نہیں ہوگے ایک گل پوچھنی ہے ایویں ہتھاں تے سید نے چکیا ہویا ہے اپنی بیٹی نو پر وہ بول سکینہ کی کہنا ہے ابو جی مینوں دسو یتیم کنوں کہندے نے ابو یتیم کون ہوندا ہے میرے امام دی اکھاں بھر آئیاں نے فرمایا بیٹا تینوں اج یتیم دے معنی پوچھن دی ضرورت کیوں پے گئی ہے او میری بیٹی نے اتنا بڑا سوال کیوں کیتا ہے آکھیا ابو خیمے والی بیویاں کہندیاں نے ہن تیرا پیو جائے گا تے تو یتیم ہو جائے گی ابو مینوں دسو یتیم کون مینو دسو تے صحیح یتیم کنوں کہندے نے میرے امام علی مقام فرماندے نے میری بیٹی جس بیٹی دا باپ برزخ دے پردے وچ چھپ جائے دوبارہ اپنی بیٹی کول نہ آوے اس بیٹی نو یتیم کہندے نے
سیدہ کہندیاں ابو کیا تساں نہیں آنا؟ فرمایا نہیں بیٹی میں نہیں آنا، ہن تو ایتھے رہنا ہے۔ آکھیا ابو میں تے تواڈے بازو تے سونی ہاں، تسی جدوں تک عشاء پڑھ کے نہیں آندے ابو میں تے اتوں تک جاگدی رہنی ہاں، تساں آندے ہو تے تواڈے بازو تے سر رکھ کے میں سونا ہوندا ہے۔ میرے آقا حسین ہن میں کتھے سواں گی؟ سید فرماندا ہے تو اپنی ماں سیدہ رباب تے شہر بانو نال رہنا ہے۔ کیا ابو جان امی میری نال تے میرا بھائی علی اصغر سوندا ہے، میں سواں گی میری اماں دی نیند خراب ہو جائے گی۔ واہ حسین تیرے صبر نو میرا سلام۔ کہندے نے بیٹی بس اج تو بعد میں جگہ بدل دیتی ہے، ہن اصغر تیری ماں نال کدی تینوں لیٹیا نظر نہیں آئے گا، اصغر میرے نال رہے گا، تو اپنی ماں نال رہے گی، اصغر ساڈے نال رہے گا، تو اپنی ماں دے نال جائے گی۔ میرے امام میرے دوست اپنے خیمے والوں نو صبر دی تلقین کر کے سید آیا میدان دے اندر آ کے میرے دوستو سید نے پیغام دیتا ہے، اتمام حجت دا خطبہ پڑھیا ہے۔ لوگوں جڑے جان دے ہو جڑے نہیں جان دے ویکھو میں محمد ناسا حل من ناصری انصر اللہ، ہے کوئی جڑا میرے والا جائے تے جنت لے لو۔ میرے دوستوں بدلے میں سامنے تو تیر چلنے نے، سید نے تلوار چلاون دا جدوں آغاز کیتا ہے، علامہ ابن خلدون جیسا ناقد مورخ لکھدا ہے کہ دنیا نے حسین جیسا بہادر حسین تو بعد کدی نہیں ویکھیا کہ جڑا 3 دن دا بھکھا تے پیاسا 3 دن دا بھکھا تے پیاسا تے اپنے بھانجے بھتیجیاں دیاں لاشاں دیکھ کے دکھی بھی ہویا ہوئے، لیکن جس ویلے جنگ کردا ہے جڑے پاسے جاندا ہے تلوار چلاندا، لوگ انج دوڑدے نے جس طرح شیر دے حملے تو گیدڑ دوڑ جاندے نے۔ انج سید 680 تو زیادہ یزیدیاں نو واصل جہنم کردا فرات دے کنارے آیا ہے، پانی پیون دا ارادہ کیتا ہے، لیکن دل وچ خیال آیا ہے، دل وچ سوچ آئی ہے حسین جندا اکبر ٹر گیا ہوئے پیاس دی حالت دے اندر، اس اکبر دے بابے نو پانی کیویں گزرے گا گلے تو؟ آپ واپس آئے میرے دوست دوبارہ چنگ آغاز کیتا ہے، فوجاں دھکیل دتیاں نے پیچھے کلے سید نے، کوئی آکھے جی حسین کیویں 20,000 یا 18,000 دے لشکر نو مار رہے آئے، کلا مار رہے آئے۔ میں دستا جہاں لوگوں میرے نبی نے فرمایا ہے ایک جنتی دے اندر دنیا دے 1000 بندے دے برابر طاقت ہوندی ہے، وہ ایک جنتی عام انسان جدو بنے گا اون دے اندر 1000 بندے دی طاقت ہوے گی۔ حسین تے جنتیاں دا سردار میرے دوستوں دی طاقت دے کیا کہنے، میرے امام نے جدو لشکر نو دھکے لے آئے پیچھے، میرے دوستوں تے کنا وچ آواز آئی اذان دی وقت اثر دا آیا، سید نے تلوار روکی ہے، چاروں طرف تو تیراں دی برسات آئی ہے۔ میرے دوستوں جدو سید دے سینے تے جسم تے تیر لگے نے، سواری تو اتر کے جنت دا سردار تھلے آیا ہے، جسم تو تیراں نو کھچے آئے، جدو تیراں نو کھچے آئے ایویں تیمم کیتا ہے تتی رہت دے نال نماز واسطے، آخری ویلے نماز پڑھی جائے، کسے آ کے پوچھیا حسین تھک کے آئے لڑنا بند کر دیتا ہے، فرمایا علی دا پتر تھکن والا نہیں ہے، میں تلوار اس واسطے روکی ہے تاکہ نانے دی امت نو پتہ لگ جائے اوے محمد دی زندگی دی عادت واسطے تلوار نو نہیں روک دے، اللہ دی عبادت واسطے تلوار میرے امام علی مقام نے میرے دوستو تلوار روکی ہے۔ سید نے میرے دوستو بیٹھ کے سید نے جس ویلے تیمم کیتا ہے، تیمم تو فارغ ہوئے نماز دی نیت بنن لگے نے، شمر نے آپ کو زمین تے گرا کے سینے تے بیٹھ کے آئے اولانتی، آپ نے ایویں اندے گریبان نو چاک کیتا، جدو سینے تے دیکھیا تے کوڑ دے نشان تے اس وقت درداں نال چور سید دے چہرے تے مسکراہٹ آ گئی ہے، کہندے لالا تو کتنا سچا ہے، لالا تو کتنا سچ آکھیا ہے۔ شمر کہندا ہے کیڑی گل تینوں سچی یاد آ گئی ہے؟ آکھیا تیرے کوڑ دے نشان ہوئے کہ نانے دی حدیث یاد آ گئی ہے کہ میں ایک کوڑ والے کتے نو ویکھدا پیا جڑا میری آل دے خون وچ منہ مارتا پیا ہے، جدوں تینوں ویکھیا نانے دی حدیث یاد آ گئی، اے ہٹ جا ظالما، میں زندگی دی بھیک نہیں منگدا، مینوں نماز پڑھ لین۔ ہائے
اوے حسین دے نام تے جانا دین والے او میرا امام ہوئے کہ جس درداں نال چورے نماز دی فکر ادوں بھی ستا رہی ہے. جے حسین دا عاشق تے پکا ہے او حسین دے نام تے مرنا جاندا ہے. کیا حسین دی خوشی واسطے 5 وقت دی نماز نہیں پڑھ سکتا؟ وعدہ کر دے ہو نماز پڑھو گے انشاءاللہ. اور تتی ریت تے سر کٹاون والے دی شہادت دا واسطہ جے نماز پڑھو گے قیامت دے دن حسین بھی راضی ہوے گا، اوندا نانا بھی راضی. سن لو حسین دی خوشی ان دے وچ کہ میں تے تو رسول اللہ دے نوکر بن. میرے امام علی مقام نوں دھکا ماریا پرے سٹے آئے جس ویلے سید نے نماز نہیں پی. پہلی رکعت دا پہلا سجدہ ہے. سید سجدے میں سر رکھے آکھیا میں تو بی بی حضرت بی بی سکینہ اپنے بابے دی نماز نو ایک دیاں پیاں جدوں میرے امام نے سر سجدے میں رکھے آئے. میرے دوستو تے اس ظالم شبر نے نماز پوری نہیں ہون دتی. اپنا گھٹنا سید دے کندھے تے رکھے آئے اپنے خنجر نال لا کے سید دی گردن نو کٹنا شروع کردا ہے. جدوں کہندے دے بوئے تو ویکھ دی بی بی سکینہ نے باپ دی گردن تے چلدا خنجر ویکھیا اکھاں تے ہاتھ رکھ کے کہدیاں انا للہ و انا الیہ راجعون. سیدہ زینب آئیاں نے او میری بیٹی کی گل ہے میری بیٹی کیوں روندی پئی ہے تے انا للہ پڑھتی پئی ہے؟ کہ پھپھی اماں میں یتیم ہو گئی پھپھی اماں او میرا بابا لوگ نے زد میرے بابا دا سر نظر آندا پیا ہے. او ایک ظالم نے میرے پیر نماز بھی نہیں پڑھن دیتی ہے. میرے بابا دا سر انور سجدے دی حالت دے اندر بھی جدا کر دیتا ہے. سجدے دی حالت دے اندر ہی جدا کر دیتا ہے. ان للہ و انا الیہ راجعون. حضرت بی بی زینب کہندیاں نے بیٹی اے تیرے باپ نو دکھ دیون والےاں دے ضمیر مر گئے نے، انہاں دے ایمان مردہ ہو گئے نے. تیرا بابا مر نہیں سکدا ہوئے تے صحیح نو کہ نیزہ تے بھی قرآن پڑھتا نظر آندا کہ حسین ابن علی نے کربلا میں یہ کیا ثابت رہے جاری جو نیزے پر تلاوت ہو تو ایسی ہو. میرے دوستو سید دی جان مولا دی راہ میں قربان ہو گئی ہے. رات کا ویلا آیا ہے. میرے دوستو یزیدی خوشیاں منا منا کے سو گئے. ادھر باپ علی دی تلوار پکڑ کے سیدہ اپنے ویراں دیاں لاشاں دا پہرا دیندیاں پیاں نے. ادھی رات دا وقت آیا ہے. روضۃ الشہداء دے اندر ملا حسین کاشفی فرمانے ایویں نقاب پوش آیا ہے سواری تے سوار ہے تے بی بی زینب دے قریب آ کے میں بیٹی کینہ لاشا ہے جنہیں بازو کٹے ہوئے نے دیکھ کے کہنیاں نے سانو بیٹی کہہ کے سدن والے ہوئے میرا ویر علی اے میرا ویر غازی عباس جنہیں ساڈے واسطے اپنے بازو کٹا دیتے نے لیکن ایڈے وفا نو نہیں ٹوٹن دیتا. سوار اگے بدیا ہے اگے بڑھ کے کہنے بیٹی یہ دو چھوٹے چھوٹے بچے کون نے جڑے نال لیٹے ہوئے نے؟ آخیا جی میرے پتر اون تے محمد نے. سوار اگے بدیا ہے میرے دوست سوار کے بڑھ کے کہندا ہے بیٹی یہ چھوٹا جا بچہ کون ہے جڑا بالکل چھوٹا جائے؟ میرے حسین دا پتر علی اصغر ہے. میرے دوستو سوار ایویں تاروں پچ کے جاون لگا ہے روک کے کہندیاں نے بی بی سکینہ اج مینوں پردیس دے اندر بیٹی بیٹی پکارن والے تساں کون ہو؟ ایتھے کسے ساڈے تے رحم نہیں کیتا، ایتھے کسے نے ساڈے درد نہیں وڈائے، ایتھے محمد دی آل ذبح ہو گئی ہے کسے ساڈے حال نہیں پوچھے تساں کون ہو؟ اتنے سنن دی دیر سوار نے چہرے تو نقاب ہٹایا آکھیا بیٹی میں تیرا نام محمد میں مدینے تو چل کے اج میں اپنی اولاد کی قربانی دا منظر دیکھا آیا. میرے دوستو میرے امام علی مقام دا گھرانا اس طرح صبر و استقامت نال جان دے گیا دین واسطے. رات گزر گئی ہے تفصیل دا وقت نہیں کدی ہے پھر آیا تینوں سناواں گا رات کتنی لمبی گزری ہے نبی دے گھرانے تے.
11ویں دا دن آیا، نبی دے گھرانے والے نبی دیاں نواسیاں نو قیدی بنا کے لے جاون لگے نے۔ بی بی زینب نے بھائی دی لاش ویکھی۔ میرے دوستو جڑا جسم تے لباس پایا ہے او اتنا ٹک لگے نے، اونوں اتنا خون بہ کے لال ہو چکیا ہے، بے ساختہ منہ وچوں نکلے آئے، یا محمد صلی علیہ اللہ ھذا حسین بالارا مزمل بدماہ۔ نانا تیرے تے لکھاں سلام ہون، ویکھ تیرا حسین ستا ہویا ہے۔ نانا جی جنت دے جوڑے پاون والا اج کفن دے بغیر مینوں نظر آندا پیا ہے۔ میرے دوستو سلام پڑھتیاں سیدہ گزریاں نے، قافلہ کوفے وچ وڑیا، کوفے والیاں نے کھجوراں سجیاں، تو بیبییاں نے بچیاں نے قیدی سمجھ کے بی بی زینب پاک کہندیاں یا اہل الکوفہ ان الصدقۃ علینا حرام انا اہل بیت نبوت۔ اے کوفے والے اساں منگن والے نہیں، اساں تے منڈن والے ہاں، سانو صدقہ نہ دیو، اے صدقہ ساڈے تے حرام ہے، صدقہ حرام ہے محمد دی آل تے۔ میرے دوستو قافلہ ٹر گیا ہے، ابن زیاد دے دربار وچ آیا، ابن زیاد دے اگے سر حسین رکھیا گیا۔ اس ظالم نے میرے دوستو میرے امام نے ہونٹاں تے چھڑی مار کے کہندا ہے حسین نو اتنی دیر ہوئی ہے شہید ہویا ہے، اجے بھی اندے ہونٹاں دی سرخی نہیں گئی، سونا تے بڑا ہے۔ جدوں ہونٹاں تے چھڑی ماری ہے اونے تڑپ کے اٹھے نبی دے صحابی حضرت زید بن ارقم تے جدوں دیکھے آئے چھڑی لاندا ہے بار بار تے تڑپ کے کہندے نے کمینے چھڑی پرے ہٹا، اوے کمینے چھڑی ہٹا لے، جڑے ہونٹاں تے تو چھڑیاں ماردا پیا ہے، مینوں رب دی قسم ہے مینوں گنتی یاد نہیں میں کتنی واری نہ ہونٹاں نو حضور نو چمدے ویکھیا ہے، کتنی واری سرکار نو انہاں ہونٹاں دے بوسے لیندا ویکھیا ہے۔ میرے دوستو قافلہ تو چل کے جب دمشق ول گیا، تفصیل دا وقت نہیں تے دستا کیویں بال وقت گزریا، موصل تو گزریا۔ میرے دوستو گزرتا گزرتا دمشق چ آیا، یزید دا دربار یزید دے اندر کھڑے نے، جس ویلے کہندا ہے کوئی بچتے نہیں گیا، آکھیا جی کوئی نہیں بچیا، اکو ایک بیمار سی نو چھڑ دیتا ہے۔ جدوں میرے دوستو ایک جملہ سنیا ہے تے ایک درباری بولیا وچوں اندر یزید نہ عورتاں وچوں کوئی لڑکی میرے گھر بھیج، میری نوکرانی کوئی نہیں گھر دے اندر۔ جدوں یہ جملہ بی بی فضہ نے سنیا، ہے حبشے دی کنیز پر حسین دی اتنی خدمت کیتی، حسین بھی انہوں اماں کہندا سی، میرے امام انہوں اماں کہندے نے۔ میرے دوستوں تے بی بی فضہ تڑپ کے بولیاں نے، وہ ایک کمینے کنہاں نو نکرانی کہنا ہے کہ جنت دیاں سردار محمد دیاں تیریاں نکرانیاں، اے ظالم تو ڈب کے مر جا، اللہ کرے تو برباد ہو جائے۔ تو رسول اللہ نو گنبد وچ رلا دیتا ہے، گنبد خضرا وچ رلایا ہے، جنت البقیع دی مکین فاطمہ زہرا نو رلا دیتا ہے۔ او تینو اللہ کبھی سکون نہ دے، اونے کیا کون ہے جڑی اتنی بے باکی نال بول دی پئی ہے؟ آکھیا جی اے ہے اے فضہ ہے جینا دی نکرانی ہے، کہندا ہے دا سر قلم کر دے، وہ جلاد کے ودیا ہے مارن واسطے۔ جب یزید دے دربار دے وچوں حبشے دے علاقیاں نے رنگت ویکھی، جدوں بی بی فضہ دی پہچان گئے، ساڈے علاقے دی بولی پہچان گئے، آندے نے خبردار یزید اگر اینو کوئی مارے گا ساڈے علاقے دی عورت، اگر اینو خراش آئی تے تیرے ٹوٹے کر دیواں گے، تیرے سیکیورٹی گارڈ بعد وچ حبشے والے پہلے حبشے دی حفاظت ہوئے گی، حبشے دی عورت تے تلوار نہیں چل سکتی۔ جس وقت اے آواز انہاں دیتی، یزید نے فیصلہ واپس لے لیا، فیصلہ واپس لیا، پر بی بی زینب دیاں خبر آئیاں مدینے ول منہ کیتا ہے، آکھیا نانا اج ویکھ ساڈی نکرانی واسطے کوئی لڑن والا رہ گیا ہے، پر نانا جی تیریاں دھیاں واسطے لڑن والا کوئی نہیں رہ گیا، نانا تیریاں بیٹیاں واسطے اج تلوار اٹھاون والا کوئی نہیں رہ گیا۔ میرے سرکار مدینہ نے اولاوا
مگر ایک قافلہ بڑی جرت شجاعت نال کھڑا ہے. یزید پوچھدا ہے کون جیتے آ؟ سیدنا زین العابدین تو پوچھیا دس تیرا باپ بڑا باغی باغی پڑھدا سی, میری حکومت توڑن دیاں گلاں کردا سی, دس کیویں ہرایا ہے, کون جیتے آئے؟ سید دی اکھ بھریاں نے آنسواں نال فرمایا ہن نہ پوچھ, کدی میں آکھاں گا اودوں پوچھ. جمعے دا دن آیا ہے, دمشق دی مسجد بیٹھے نے, مؤذن نے اذان دیتی ہے. جدوں پہنچیا اشہد ان محمد رسول اللہ, میرے دوستو جس ویلے پہنچیا ہے اس جگہ تے سید کہندا مؤذن تینوں اللہ دا واسطہ ہے ذرا رک جا. جدوں مؤذن رکے آئے سید کھڑا ہو کے کہندا یزید اج پوچھ کون جیتے آئے, اج پوچھ میرے تو کون جیتے آئے, اس سوال اج کر تینوں میں جواب دیواں گا. یزید کہندا ہے اچھا جی دسو کون جیتے آئے؟ تے سید فرماندے نے دس محمد تیرے نانے دا نام ہے کہ حسین دے نانے دا نام؟ یزید دا سر جھک گیا ہے, کہندا ہے جی حسین دے نانے دا نام ہے. پھر سوچ لے اگر محمد تیرے نانے دا نام ہے, اذاناں تے خطبیاں وچ تیرے نانے دا نام ہے, اساں تینوں لکھ دینے آ اساں ہار گئے ہاں تو جیت گیا ہے, اساں کہہ دینے آ تو جیت گیا, میرا بابا ہار گیا ہے. تے جے اذاناں تے خطبیاں تے کلمیاں دے اندر تیرے وڈیاں دا نام نہیں ہے, میرے تے میرے ابے دے نانا محمد دا نام ہے, تے یاد رکھ لے تو ہار گیا ہے. جدوں تک کلمہ پڑھیا جاتا رہے گا, اذان ہوندی رہے گی, ادوں تک زمانہ حسین دی فتح دا بھی اعلان کردا رہے گا. میرے دوستو اسی واسطے تے دنیا ٹکیندی پئی ہے, اے زمین کربلا تیرے نصیباں نو سلام, اے زمین کربلا تیرے نصیباں نو سلام, تیرے اتے ستے ہوئے سارے شہیدانو سلام. سن لو کہ اگر حسینی واقعی حسینی ہو تو حسین دے کردار کو اپناؤ. حسین غیرت دا نام ہے. اج بھی کوئی نہتا کمزور کسی ظالم دے سامنے حق بول کے للکار رہا ہے تو سمجھ حسین دی قربانی دا فیض اج بھی باقی ہے. میرے دوست اگر تو واقعی نبی دی آل دا خادم ہے, تیری قوم دے جوانہ دے اندر جناب علی اکبر دا جذبہ ایمانداری ہونا چاہیے. جس قوم دا بچہ کرکٹ تے میچاں وچ مست ہوئے, جنہوں کرکٹ دے امپائر تے پورے ملک دے یاد ہون, لیکن نماز دے فرائض واجبات سنن مستحبات مکروہات نواقضات دا پتہ نہ ہوئے, میں کہنا چاہنا کہ اس بچے نو دے ماں باپ نو اپنی قسمت سے افسوس کرنا چاہیے. تیرا بچہ MBA کر گیا, تیرے بچے نو تا حال ایمان دی شرائط, ایمان مفصل, ایمان مجمل ترجمہ نہ آیا, کی زندگی ہے تیری تیرے بیٹے دی؟ میں کہنا چاہنا زندگی وہی ہے جو رسول اللہ دی شریعت کو پڑھ دیاں سمجھ دیاں تے عمل کر دیاں گزر. اور جوانوں اے یاد رکھو, جوانی دے سجدے دی برکت ہے کہ ایک سجدہ جوانی دا بڑھاپے دے 70 سجدیاں تو اللہ نو زیادہ پیار. تو دنیا انج دی چڑھائی, انج بالکل اوپر دی چڑھائی ہوئے تو سورج سوا نیزے تے ہوئے گا, دنیا چل چل کے مر رہی ہوئے گی. دنیا اپنے گناہاں دی مقدار تے تعداد دے مطابق اپنے پسینے وچ ڈبی ہوئے گی. اس وقت اللہ 8 قسم دے لوگاں نو اپنے عرش دے سائے تھلے بٹھا کے جنت دا کھانا کھلائے گا. انہاں وچ ایک جماعت انہاں جواناں دی ہوئے گی جنہاں نو گناہ دا موقع ملیا ہوئے گا تے او چھوڑ دیون گے جی اللہ ناراض نہ ہو جائے. اگر تساں گناہ تو بچ جاؤ, میرے نبی نے فرمایا 2 چیزاں دی ضمانت مینوں تساں دے دیو, ایک زبان دی, ایک اپنے دامن نو زنا تو پاک رکھن دی. 2 چیزاں دی گارنٹی تساں مصطفیٰ نو دے دیو, جنت دی گارنٹی تانوں مصطفیٰ دے. میرے جوان
ادو تو سدرے گا، ادو بہتر ہوے گا جدو نبی دی شریعت نو سمجھے اور نبی دی شریعت درس دے دیے الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے۔ وعدہ کر دیو اپنی نظراں نو بری چیز دیکھن تو ہمیشہ بچا کے رکھو گے، بولو انشاءاللہ۔ نماز 5 وقت پڑھو گے انشاءاللہ، ماں پیو دی عزت کرو گے انشاءاللہ۔ میرے بھائی اپنے امام مسجد کا احترام اس واسطے ضروری ہے، اتنا یاد رکھ، ایک ایس ایچ او دوسرے ایس ایچ او دی جگہ تے آندا ہے جا کے بڑے سلوٹ مارنا ہے، وہ ایس ایچ او دی کرسی تے بیٹھن والا جب بندہ بدلدا رہے تیرا احترام وہی رہندا ہے۔ اے مصلی میرے مصطفیٰ دا، تو سوچ کے اس جگہ تے کھڑے ہومن والے دا کتنا احترام ہے۔ اے پوچھنا ہے تے جا کے ہور تو پوچھ، ہور نے کیوں امام علی مقام دی اقتدا کیتی سی؟ اس واسطے کہ انہیں ایک نماز حسین دے پیچھے پڑھنی سی۔ انہوں نے کہا جی اے ہن گوارا نہیں ہے مینوں کہ ایک نماز تواڈے پیچھے پڑھیے تے امام دا بندہ مخالف ہو جائے۔ میرے بھائیو اپنے امام دے نال اپنا تعلق استوار رکھو، اودے تو دین سیکھو، عمل کرن دی کوشش کرو۔ انداز بیان گرچہ میرا شوق نہیں لیکن شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ وآخر دعوانا انجمن عاشقان مصطفیٰ دے او تمام اراکین او جوان او بچے جو اس جگہ دے ہوتے میرے سرکار دے ذکر دی محفل سجاندے رہنے، اور قبلہ حضرت علامہ مولانا محمد افتخار ہزاروی صاحب دے والد گرامی جناب حیدر زمان صاحب، انہاں واسطے اسی دعا کرنے اللہ اپنے حبیب دے صدقہ انہاں نوں تندرستی صحت کامل عاجلہ عطا فرمائے۔ اس مجمع جتنے بیمار نے اللہ بیمار کربلا دے صدقہ سب دی بیماریاں دور فرمائے، سب نوں سکھ اور سکون دی زندگی عطا فرمائے۔ وآخر دعوانا